میرے نبی صلی اللہ علیہ وسلم صحابہ دے نال گفتگو فرما دینے پہ مٹھیاں مٹھیاں گلاں عربی ڈھول دیاں مٹھیاں مٹھیاں گلاں عربی اچھی بولا سارے مٹھیاں مٹھیاں گلاں عربی ڈھول دیاں کنا دے وچ رہ دیاں نے رس گھول دیاں مٹھیاں مٹھیاں گلاں عربی مٹھیاں مٹھیاں گلاں عربی ڈھول دیاں مٹھیاں مٹھیاں گلاں عربی ڈھول دیاں کنا دے وچ رہ دیاں رس گھول دیاں کنا دے وچ رہ دیاں نے رس گھول دیاں مٹھیاں مٹھیاں گلاں عربی میرے نبی دے صحابی حضرت جناب اسامہ بن شریک فرما دینے جدو میں نبی پاک دی بارگاہ دے اندر حاضر خدمت آیا نبی پاک سرکار صحابہ دے نال گلاں کر دینے پہ میرے نبی صحابہ نو واز فرما دینے پہ خطاب فرما دینے فسلم تو میں آکے نبی پاک نو سلام پیش کیتا ثم قعدت تو فرما دینے میں بھی آکے بیٹھ گیا فرما دینے ادھر نبی پاک خطاب فرما دینے پہ صحابہ دے نال گفتگو فرما دینے پہ صحابہ نو کلام فرما دینے پہ فرما دینے میں حیران ہو گیا میں اتنی محویت نہیں ویکھی میں اتنا انہماک دا عالم کسے تھا دے نہیں ویکھیا فرما دینے ادھر نبی پاک خطاب فرما دینے پہ صحابہ کرام دا کی انداز ہے سنندہ فرما دینے وَأَصْحَابُهُ كَأَنَّمَا عَلَى رُؤُوسِهِمُ الطَّيْرُ فرما دینے صحابہ نبی پاک دی کلانو نبی پاک دے خطاب نو اینی توجہ تے انہماک دے نال سن دینے پہ بڑے دھیان تے غور دے نال سن دینے پہ اینی دھیان تے اینی سکوت نال سن دینے پہ انہاں نو انج لگدا سی اگر اساں اکھ چپکی ساڈے موڈیاں تو پرندے اڑ جان گے کدرے پرندے ساڈے موڈیاں تو نہ اڑ جان اتنا پیارا ادب مصطفیٰ کسے بھی توانو کائنات دے اندر کسے غور دا ادب نہیں ملے گا جیویں صحابہ نے میرے نبی دا ادب کیتا اس واسطے رومیہ کشمیر میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ فرما دینے قدر پانی دا مچھلی جانے یا جانے مرغا بھی قدر نبی دا اللہ جانے یا جانے اصحابی قدر نبی دا ایک ہی جان او دنیا دار کبھی نے قدر نبی دا جانن والے سانگے وچ مدینے ایسا ادب کائنات وچ نہیں ملے گا اللہ نے ایک واری فرمایا صحابہ انہیں کو توجہ دینا سنیا کرو توانو دوبارہ پوچھن دی نوبت ہی نہ آوے تسی رائے نہ کیوں بولو توانو اے لفظ بولن دی ضرورت ہی نہ آوے اگر چارے گجا عرض کرنا پہ جائے تے پھر آکھیا کرو انظرنا سونیا ساڑھے تے نظر کرم فرما دیو آکھیا کرو سونیا ساڑھے تے نظر
اس واسطے آنے یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ جنہوں دے مل کے پڑھ لو یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا یا حبیب اللہ اسمع اننا فی بحر غم مغرق خذ بأیدینا سہل لنا اشکالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا یا رسول